بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قبل اس دے کہ میں گفتگو کراں، سونڈ والے ویر نو اللہ برکت دے، اللہ عزت دے، اللہ صحت دے۔ سونڈ والے ویرا اللہ تیرے کاروبار دے اندر مزید وسعت پیدا فرمائے، ذرا بہترین جا کر کے چلائیں تاکہ گلا نہ کھائے۔ کہ میں مسافر ہاں، کیونکہ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے مسافر دی دعا اللہ رد نہیں کرتے۔ میں دعا کردہ جاؤں گا سارے رستے دے اندر تیرے لئے، اللہ برکتانہ نوازے۔ الحمدللہ الحمدللہ نحمده نستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها؟ قال الله تعالى في مقام آخر، وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ وفي حديث رسول الله صلى الله عليه وسلم عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين۔ رواہ مسلم۔ حق قسم دی تعریف، توصیف، کبریائی، بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے، جڑا ہمیشہ اکیلا بے نیاز بے پرواہ، حاجت روائے، مشکل کشائے،
جویں چاہے جس طرح چاہے سب کچھ کرن تے قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جنوں چاہے عزت دے وے، جنوں چاہے عزت عطا فرما کے دوبارہ ذلیل کرن تے بھی قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جڑا ہمیشہ زندہ ہے، قائم دائم ہے، ہمیشہ رہے گا۔ حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں، امام کائنات، امام اعظم، امام دین، رحمت للعالمین، اللہ دے پیارے حبیب جناب محمد الرسول اللہ۔ جننے بیٹھے ہو سارے درود پڑھو، مل کے سارے زبان و حرکت دو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ معزز سامعین حضرات، تقریباً سال گزر چکیا ہے کہ اس جامع مسجد محمدی و مدرسہ محمدیہ بسر پورہ قصور دے اندر حاضری ہوئی ہے۔ بہت ہی قابل قدر، قابل احترام محترم بھائی محمد صادق کونسلر صاحب، بھائی محمد آصف ابن ایوب، قاری عبد الرحمن صاحب، دیگر جماعت دے ساتھی، میں نامہ تو واقف نہیں، جنہ دوستاں نے، ساتھیاں نے اس پروگرام دے لئی محنتاں کیتیاں، اللہ قبول فرمائے۔ اسٹیج اتے کافی تعداد دے اندر علماء موجود نے، محترم قاری عبد الشکور برق صاحب، دیگر جماعت دے ساتھی، اللہ سب دا بیٹھنا قبول فرمائے۔ میں بڑے اختصار دے نال جو پیغام دینا چاہنا، او بھائی اے میرے ہاتھ دے اندر کی ہے؟ بولو تو صحیح، قرآن ہے۔ ماشاءاللہ قاری صاحب نے نمازاں دے اندر انہوں پڑھیا تے تساں نے سنیا، جڑے اتھوں دے جماعتی ہو انہوں نے سنیا ہوئے گا۔ یہ دے تو علاوہ ہر جلسے دے اندر ایک قرآن سن دے ہو ماشاءاللہ، ہر مسجد دے اندر، ہر گھر دے اندر ایک قرآن ہوئے گا یقینی طور تے۔ لیکن صرف پتہ مسئلہ کیا ہے، اسی قرآن نو سنیا ضرور ہے لیکن قرآن نو سمجھیا نہیں۔ قرآن نو میں جی 10 قرآن مکمل کر لینے، ماشاءاللہ بڑی پیاری بات ہے، اللہ اور برکت دے۔ اچھا یہ قرآن نے کیا کیے پتہ کوئی نہیں۔ میں ساری نماز تراویح پڑھیے، مکمل قرآن سماعت فرما چکے ہیں۔ بھائی کیا اس قرآن نے تیرے اندر کوئی تغیر، تبدل، کوئی تبدیلی لے کے آندھی ہے؟ کیا تو پہلے بے نمازی سائیں، کیا تو نمازی بنیا ہے؟ بغیر غصے تو پہلے کاٹ واد تولنا سائیں، کیا قرآن نو سن کے تو کاٹ واد تولن تو باز آیا ہے؟ پہلے تو ملاوٹ کرنا سائیں، کیا تو قرآن سنن تو بعد ملاوٹ کرنی چھڑ دیتی ہے؟ تو سود کھا رہا سائیں، کیا قرآن نہیں سنیا؟ قرآن وچ سود دی حرمت نہیں آئی؟ کیا سود کھانا چھڑ چکے آئے؟ کیا زنا کرن والا زانی، دن رات رب دیاں حداں نو توڑن والا، کیا اس قرآن نو سن کے زنا تو باز آیا ہے؟ سوال ہے۔ کیا شراب پین والا شرابی قرآن نو سن کے شراب پین تو باز آیا ہے؟ کی تبدیلی لیاندی ساڑی زندگی دے اندر؟ او ویرو جنہ نے قرآن سنا نا، میرے وال ویکھو، آ کیڑی جگہ ایتھے کی کہیں دے ہو؟ دل۔ جنہ نے ایتھوں قرآن سنیا نا، ایتھوں اللہ نے انہاں نو دونوں جہاناں دے اندر کامیاب کر چھڑیا۔
ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇੱਥੋਂ ਸੁਣਿਆ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਣਿਆ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਬਦਲ ਗਈਆਂ, ਸਾੜੀਆਂ ਕਮਰਾਂ ਝੁਕ ਗਈਆਂ, ਦਾੜੀਆਂ ਸਫੇਦ ਹੋ ਗਈਆਂ। ਪਹਿਲੀ ਬਾਤ ਤੇ ਕੁਰਾਨ ਸੁਣਨਾ ਕਿਸਮਤ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਨਹੀਂ, ਨਸੀਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਨਹੀਂ। ਜੇ ਸੁਣਿਆ ਇਧਲੇ ਕੰਨੋਂ ਚਸਕੇ ਨਾਲ ਸੁਣਿਆ, ਇਧਲੇ ਕੰਨੋਂ ਕੱਢ ਛੜਿਆ। ਯਾਰ ਮੌਲਵੀ ਦੀ ਤਕਰੀਰ ਬੜੀ ਪਿਆਰੀ, ਬੜੇ ਪਿਆਰੇ ਸੋਹਣੇ ਸ਼ੇਰ ਮੌਲਵੀ ਪੜ੍ਹ ਕੇ ਗਿਆ। ਭਾਈ ਤੇਰੇ ਪੱਲੇ ਕੀ ਪਿਆ ਹੈ, ਤੇਰੇ ਖਾਤੇ ਕੀ ਪਿਆ ਹੈ। ਉਹ ਵੀਰੋ ਕੁਰਾਨ ਇਹ ਉਹ ਪਾਕ ਕਿਤਾਬ ਹੈ کہ اگر دلوں سنے گا نا تیری زندگی نو تبدیل کر کے رکھ چھڑے گی۔ غزوہ بدر تیاری ہو رہی ہے اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے دیماد نے تیاری کر رہے نے، محبوب دی پیاری بیٹی، محبوب دی لاڈلی بیٹی۔ وہ بیٹیاں والیو یہ درداں اللہ دی قسم بڑیاں ہویا کر دیاں نے۔ انہاں کو پوچھو کہ جنہاں دیاں جوان بیٹیاں دنیا چھڑ کے چلیاں گئیاں نے۔ محبوب صلی اللہ علیہ وسلم فرما رہے نے عثمان تو مدینہ دے اندر رہو، میری بیٹی دی تیمارداری کر، بدر دے اندر شامل نہ ہو۔ مینوں آسمان والے نے یہ پیغام دیتا ہے کہ تو مدینے دے اندر رہ کے اللہ تینوں بدر دے غازیاں وچ شامل کر چھڑے گا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دے اندر، اور سنو بھائی پیغام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی تیمارداری کر رہے نے۔ وہ میرے پیارے ویر، میرے پیارے دوست، یہ موت جدے کولوں کوئی نہیں بچیا، پاویں کوئی رنگ دا کالا ہے، پاویں کوئی گورا ہے۔ میں تے اکثر آکھیا کرنا وا نہیں موت کسے نوں او چھوڑ دیجے چون چون کے کلیاں، او توڑ دیجے تے مکھ پیاریاں ولوں او موڑ دیجے۔ پڑھو لا الہ الا اللہ، اتھے کلے ہو گئے او جوڑے نی، کتے ماپیاں نے مکھ موڑے نی، تھے کئیاں ہتھی پوتا وچھوڑے نی۔ پڑھو لا الہ الا اللہ۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم، او میرے ویر ذرا دلانو تھام کے سننا۔ محبوب غزوہ بدر، غزوہ بدر فتح ہو چکیا ہے، 70 قیدی بن چکے نے۔ اللہ دے سونے حبیب صلی اللہ علیہ وسلم آپ فرما رہے نے او میرے صحابہ، میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے حصے نو علیحدہ کر دے وہ، ادھر میرے نبی دی بیٹی او سنو دھیان نال، ڈاڈی طبیعت خراب ہو جاندی ہے۔ اے عثمان جاؤ ذرا بدر دے رستے تو پتہ کر کے آؤ، جاؤ ذرا پتہ کرو کوئی آندا ہویا دکھالی دے وے میرے بابا محمد۔ یار سونڈ والا ویرا کی کر چھڑیے نو جی جس طرح جی چاندہ کرو، لیکن سونڈ جڑا نو چلن دیو ٹھیک ہے تاکہ وقت بھی ضائع نہ ہوئے۔ اللہ دے پیارے حبیب محمد، سارے مل کے درود۔ آلے کافی سارا ماشاءاللہ قرآن بیان کرنا ہے تے پریشان نہ ہو۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم، رب دے سونے نبی آپ فرما رہے نے او میرے صحابہ، میں عثمان نال وعدہ کر کے آیا رضی اللہ تعالیٰ عنہ،
میرے عثمان دا ہی سالدہ کر دے وہ ادھر میرے نبی دیاں بیٹیاں شہزادیاں حضرت سیدہ رقیہ سلام اللہ علیہ اے عثمان جاؤ بدر دے رستے تے کوئی آندا ہویا وکھاڑی دے وے مینوں پتا چلے کہ میرے بابے محمد صلی اللہ علیہ وسلم دا تے میرے بابے دے صحابہ دا حال کیے آخر علماء آندے نے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ آپ آ کر کے پیغام دین دے نے اے رقیہ تیرے بابے دے بارے کوئی خبر نہیں آئی ادھر سیدہ رقیہ دینج کر کے ہاتھ اٹھے ہوئے نے یا حیو یا قیوم برحمتی کا استغیث اے زندہ تے قائم دے میرے بابے دے صحابہ دی مدد فرما سیدہ رقیہ سلام اللہ علیہ پھر کہیں دیا نے عثمان دوبارہ جاؤ جا کر کے پتہ کر کے آؤ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ آپ دوبارہ جاندے نے سیدہ رقیہ دے بیمار ہاتھ انج کر کے آسمان وال اٹھے ہوئے نے میرے نبی دیاں بیٹیاں کول بیٹھیاں ہوئیاں نے او سن لو تیان نال حضرت سیدہ رقیہ سلام اللہ علیہ انج ہاتھ اٹھائے ہوئے او میرے ویر موت آ جایا کر دی موت کسے دا انتظار نہیں کریا کر دی ادھروں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ صحابہ دے نال مظفر و منصور آپ مدینہ دے ول تشریف لیونا چاہ رہے نے ادھروں میرے نبی دی بیٹی دنیا تو جا چکی ہے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ آپ گھر دے اندر داخل ہوندے نے میرے نبی دیاں تیاں رو رہیاں نے حضرت سیدہ فاطمہ سلام اللہ علیہ آپ دیاں بیٹیاں چیخاں مار رہیاں نے رو رہیاں نے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ کی بنیاں کی ہویا اے ویر عثمان رقیہ دنیا تو چلی گئی ہے رضی اللہ تعالیٰ کفن و دفن دا انتظام کیتا جاندہ ہے سن لو تیان نال قبرستان دی اندر میری نبی دی بیٹی نو پہنچایا جاندہ ہے ادھروں میرا نبی آؤ جو میں پیغام دینا چاہ رہے ہیں آپ مدینہ دے اندر تشریف لیا چکے نے نعرہ تکبیر بلند ہوندا ہے آج تے منافق بھی نعرے مار رہے نے میرے نبی نو ویکھ کے آج تے بڑے راضی ہو رہے نے اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب انج کر کے ایک سیڈ تو لے کے دوسری سیڈ تک نگاہاں مار رہے نے محبوب ویکھ دے نے فلاں بھی نظر آ رہا ہے فلاں بھی نظر آ رہا ہے اس مجمع دے اندر میری فاطمہ رضی اللہ تعالی عنہ میری فاطمہ نظر نہیں آ رہی رضی اللہ تعالی عنہ اس مجمع دے اندر میری ام کلثوم رقیہ رضی اللہ تعالی عنہ نہیں نظر آ رہی اس مجمع دے اندر میرا عثمان نظر نہیں آ رہا رضی اللہ تعالیٰ ایک صحابی اگے بڑھ دائے اگے بڑھ کر کے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کندے تے انج کر کے ہاتھ رکھ دائے نال اکھاں دے وچ آنسو آ جاندے نے آندا محبوب جی جنوں تہاڈیاں اکھاں تلاش کر رہیاں نے محبوبہ تہاڈی بیٹی منا مٹی تھلے جا کر کے سو چکی ہے اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم او میرے ویر بسر پورے دے رہنے والے ڈاڈیاں تکلیفاں ہویا کر دیاں نے بیٹیاں دے ڈاڈے درد ہویا کر دے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ دی رو رو کر کے داڑھی مبارک آنسواں دے نال تر ہو جاندی ہے محبوب فرما رہے نے دلونی علی قبریہاں اے صحابہ منو میری بیٹی دی قبر تے لے کر کے جاؤ اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ قبرستان جاندے نے جا کر کے بیٹی واسطے دعاواں کر رہے نے او میرے ویر جو میں پیغام دینا چاہنا ہاں یہ در بدر دے 70 قیدی ہو چکے نے محبوب فرما رہے نے میرے صحابہ انہاں بدر دیاں قیدیاں دے بارے کی کرنا ہے انہاں قیدیاں دے اندر میرے نبی دے چچا حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ وہ بھی انہاں قیدیاں دے اندر نے انہاں قیدیاں دے اندر حضرت عبد الرحمن بن ابی بکر رضی
رضی اللہ تعالی عنہ بھی نے انہاں قیدیاں دے اندر نبی کریم محمد صلی اللہ علیہ وسلم آپ دے دماد ابو العاص بھی موجود نے صحابہ کہن لگے محبوب جی انج کرو انہاں قیدیاں دے کولو فدیہ لے لو انہاں نو آزاد کر دیو انہاں قیدیاں دے وچ جبیر بن مطعم ایدا ایک ویر بھی انہاں قیدیاں دے اندر محبوب اعلان فرما چکے نے جبیر بن مطعم جوان قریب رضی اللہ تعالی عنہ بن والے سن سفر کر دینے سفر کیتا مکے تو تے آئے مدینے دا سفر کر رہے نے دنیا دیاں سفراں تو بندہ اکوی تے جاندا اے نالے اکوی تے جاندا اے نالے تھکوی تے جاندا اے پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سو رب جی جی نبیاں دا سردار بڑا سونا چل دیاں مدینہ دے اندر پہنچ دینے لوگو کیڑا مدینہ آؤ جس مدینہ دے بارے صحابہ بیان کر دینے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب نے جدن مدینے دے در و دیوار دیکھنے محبوب نے اپنی سواری نو ہور تیز کر دینا مدینے دی محبت دے اندر جدو کنداں دیسن مدینے دیاں تیہاں ٹھار دیاں میرے سینے دیاں جنہ دیاں ٹھار دیاں نے او بولن تے جنہ دیاں نہیں ٹھار دیاں آپ دیکھو میرے کوڑا بھائی بیٹھا 6واں دن ہویا مدینے دے اندر رہن والا اے میں پہلا عمرہ کرنے واسطے گیا نا بھائی عبداللہ سہیل انہاں دے نال میری ملاقات ہوئی مینوں مسجد قبلہ تین دے اندر لے کر کے گئے مسجد قباء دے اندر لے کر کے گئے دیگر مقام انہاں نے دکھائے اے تازہ آیا ہے دعا کرو اللہ تانوں ساریاں نوں لے جائے آمین پھر کہو آمین اللہ بغیر پیسیاں تو بھی لے جان تے قادر ہے کہ نہیں اللہ لے جائے گا تے جدوں کنداں دسنا مدینے دیاں میں تے اپنی بات کرنا میں کسے ہور دی گل کیوں کراں میں جدن پہلا عمرہ کیتا ڈائریکٹ مدینے دی فلیٹ میں جدن اترنا وا ایئرپورٹ تو سامنے مسجد نبوی جدن ایں مینار نظر آوندے نے اللہ دی قسم کیا کیفیت ہوئے گی کس طرح دے وہ نظارے ہون گے دل کردا سی گڈی وچ ہونے اتر کے سیدھا ڈائریکٹ مسجد نبوی دے اندر جاواں مینوں کہن والا کہن لگا کاری صاحب تھکاوٹ ہوئی ہے پریشان نہ ہو ایتھے ہی نمازاں پڑھنیاں جے میں کیا ویر غلط بیانی نہ کر پتہ نہیں سکھ دیاں زندگی گزر چکی ہے پتہ نہیں ہوٹل تک پہنچاں گا بھی کہ نہیں پتہ نہیں رستے دے اندر موت نہ واقعہ ہو جائے او میرے ویر سن دھیان نال جدوں کنداں دسن مدینے دیاں تیہاں ٹھار دیاں میرے سینے دیاں او بابا حسد تے بغضاں تے کینے دیاں کیا خوب صفائیاں ہندیاں نے محبوب خدا دیاں او گلیاں دے وچ جس وقت رسائیاں ہندیاں نے ہر پاپی دل دیاں او تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے جدوں روزائی اطہر نظر پاویں دل بے صبرے نو صبر پوے جدوں روزائی اطہر کئی بڑے اعتراض کرتے نے وہابی نہیں مانتے مدینہ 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 تے مکے نو ویسے چھڈ ہی دیندے نے آ سن دھیان نال مدینہ گنبد خضرا اسی توہین نہیں کر دے غصہ نہ کریں جی اگر کوئی فون کرے تے کی کہنا چاہیے السلام علیکم ورحمۃ اللہ کوئی فون کرے مدینہ چل مدینہ ال مدینہ توہین نہ کر آ سن طالب علم کولوں جدوں روز آئی اطہر او نظر پویں دل بے صبرے نو صبر پوے
بے نور اکھیاں نو نظر پوے یا قدم روشنائیاں ہوندیاں نے او مدینہ مدینہ او دے کیا کہنے جبیر بن مطعم آئے جو ان قریب رضی اللہ تعالیٰ عنہ بڑھن والے سن ملاقات ہوئی محبوب جی میرے پرانو چھڑ دے وہ افدیہ قبول کر لو اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بھی تو کل آئی دوسرا دن ہویا اللہ دے سونے نبی ہووے مسجد نبوی تے قرآن پڑھ دے ہون اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم قاری صاحب قرآن پڑھن اللہ دی قسم لذت نہیں کوئی خطیب قرآن پڑھے اتنی لذت نہیں قیامت تک ماما جمن گیاں قرآن پڑھتے رہن گے جو میری نبی دی زبان دے وچ رب نے تو سی رکھی سی قیامت تک کوئی ماں پیدا کر سکتی قیامت تک کوئی آ سکدا پھر ہووے مسجد نبوی آ قرآن جو میں پیغام دینا چاہنا ہوں محبوب قرآن پڑھ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع ما له من دافع یوم تمور السماء مورا وتسیر الجبال سیرا فویل یومئذ للمکذبین محبوب قرآن پڑھ رہے ہیں ان عذاب ربی کا لواقع اے بسر پورے دے پاسی ہو قصوریو قصور تو اٹھائے میرا نہیں کیونکہ تسی قصوری ہو دھیان نال سن لیا جے اللہ دی قسمیں تینوں قرآن دی سمجھ نہیں آئی قاری صاحب نے بھی پڑھیا ہونا ہے آؤ سن لو دھیان نال شیخ الحدیث بھی قرآن اے پڑھ دے ہوں گے اس ایت مبارکانو جدر تو قرآن سنے گا ایتوں سنے گا اور اے بار کھڑا ہو یا حالاں اسلام قبول نہیں کیتا جبیر بن مطعم مسجد نبوی ہے دیوار دے نال کھڑا ہے سن رہا ہے ان عذاب ربی کا لواقع بے شک تیرے رب دا عذاب واقعہ ہو کر کے رہنا ان عذاب ربی کا لواقع ما لہو من دافع رب دے عذاب نو کوئی نہیں جے روک سکدا رب دے عذاباں نو کسے وچ طاقت نہیں ہو رب دے عذابانو اللہ دی قسم ہے اللہ دے عذابانو کوئی تدبیراں ڈک نہیں جے سکدیاں ما لہو من دافع یوم تمور السماء مورا جس دن انج آسمان کمب جائے گا جس دن آسمان انج کر کے لرز جائے گا یوم تمور السماء مورا وتسیندائے اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے محبوب فرما رہے نے میرے صحابہ منو لگدا ہے باہر کوئی چیز گرن دی آواز آئی ہے تسی بھی سنیا ہے جی محبوب جی باہر جا کر کے ویکھ دے نے گرن والا پروانہ گریا ہویا ہے اٹھایا گیا ہوش دے اندر آوندے نے محبوب پوچھدے نے بھی کی ہویا آکھن لگا رب دیا سونیا نبیاں اے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آیا تے میں اپنے پران نو آزاد کروان واسطے سا محبوب جی میں تواڈی زبان مبارک دے وچوں رب دا قرآن سنیا ہے تیری زندگی گزر گئی قرآن سن دیاں ہویا تیریاں لتاں جیڑیاں قبر دے اندر جان والیاں نے تو حالی بھی قوالیاں دی جان نہیں ہو چھڑدا حالی بھی تو ڈرامیاں دی جان نہیں ہو چھڑدا حالی بھی تو ٹک ٹاک دی جان نہیں ہو چھڑدا حالی تو زنا تو بعد نہیں ہوندا آوے ایک سن لا دھیان نال بسر پورے دے رہنے والیا آکھن لگا محبوب جی قرآن نے ڈاڈا دل تے اثر کیتا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسول کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا میں سوال کرنا چاہنا قصوریا کیا قرآن نے دل تے اثر کیتا ہے کہ نہیں قرآن نے دل تے اثر کیتا ہے کہ نہیں
साडे ते क्यों नहीं हुंदा, किस वजह तो नहीं हुंदा? अज कुरान भी पढ़ना है, शराब भी डफना है नौजवाना, कुरान भी पढ़ना है, शादियां ते भंगड़े भी पाना है, कुरान भी पढ़ना है। अफसोस सदा अफसोस, अल्लाह दी कसम गैरता मर गईयां मुसलमानां दियां। मोहतरम सुनिया जे ध्यान नाल ते नाल मैं हाथ इंज करके जोड़िया करना वा। ओ मेरे वीर, अल्लाह दी कसम अगर ए कोई काम हिंदू करे, अगर ए बनिया करे, अगर ए काफर करे, अगर ए कोई जालम ते बेईमान करे, ओ ते काफर है। तो उस सोने मुहम्मद दा कलमा पढ़ के इंज अपनियां जवान धियां दे हत्थां दे अंदर प्लेटां पकड़वाइयां ने, उन्हां प्लेटां दे अंदर फुल ने, फुल्लां दियां पत्तियां ने, आउण वाले बरातियां दी तेरी बेटी इस्तकबाल कर रही है। तेरी बेटी दे उस चेहरे दे उत्ते हारो कुत्ता ते बिल्ला ते खिंजीर, हारो गंदा ते जालम तेरी बेटी नु इंज घूर करके देखदा है। अगर तेरे गले ते महल्ले दे अंदर कोई नौजवान इंज निगाहां उठा लवे ते तू निगाहां नु ओदियां अखां नु नोच क्यों ना लवे, तू ओदी गर्दन क्यों ना मुराड़ देवे? तेरियां गैरतां दे जनादे निकल गए शादी हालां दे अंदर। तेरियां बेटियां ते बहू आ सुन ध्यान नाल, अल्लाह दी कसम तू ते कुरान नु पढ़िया ही नहीं, कुरान नु जानिया ही नहीं। तेरी शादी दे उत्ते शराबां चल रहीआं ने, आखे जी फैशन है मौलवी जी, पुराने दौर छड्डो जदीद दौर है, नवे लोग ने, नवा पोच है। ओ मेरे वीर मैं थुकना इहो जिहियां शादियां ते, मैं थुकना इहो जिहियां बरातां ते। आ सुन ध्यान नाल, अल्लाह दी कसम जेड़ा नबी करीम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बगावत दे अंदर काम कर रहा है, ओदे तू पहला सोच कल कयामत दा दिन होएगा। ए उम्मतियो केड़ा चेहरा ले करके मेरे नबी करीम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने कयामत नु महशर वाले दिन पेश होगे। कोई चेहरा बनाया ही जेड़ा ले करके जावेगा? इत्थे जी ओ मौलवी जी मुंडे दी मां नहीं मनदी है, मां काबू च रखी नहीं हो शुरू तू, मुंडे दा मामा नहीं मनदा। इहो जिहियां बरादरियां जान जहन्नम नु। बाईकाट की करना है? ओ बोलो तो सही, बाईकाट। कयामत नु मामे काम आउणगे, कयामत नु फूफियां। आओ फिर मैं कुरान नाल नाल तुहानू थोड़ा जिहा जगाउंदा जावां, क्योंकि कुरान कह रहा है, भाई अब्दुल्ला सुहेल कह रहा सी कुरान ज्यादा पढ़ना। यौमा यफिरुल मरउ मिन अखी व उम्मी व अबी व साहिबती व बनीही लिकुल्ली मरीइम मिनहुम यौमा इज़िन शाअनु युगनीही वुजूहु यौमा इज़िन मुस्फिरा ज़ाहिकतुम मुस्तबशिरा यौमा यफिरुल मरउ मिन अखी। मोहतरम मेरी बात नहीं, अल्लाह दी कसम है, ए अल्लाह दा कुरान जे। सूरत दा नाम सूरा अबस, 3 सपारा खुद तर्जमा पढ़। रब फरमा रहे ने यौमा यफिरुल मरउ मिन अखी व उम्मी व अबी। कयामत वाले दिन तेरी दूध पिलाण वाली मां तेरे काम नहीं आएगी। कयामत वाले दिन तेरा बाप काम नहीं आएगा। कयामत वाले दिन तेरा भरा काम नहीं आएगा। कयामत वाले दिन तेरी बरादरी काम नहीं आएगी। कयामत वाले दिन तेरे रिश्तेदार काम नहीं आउणगे। जदन सारे दामन छड़ जाणगे, वो कौन होएगा जिदे सामने तू अपना चेहरा ले करके जाएगा? अल्लाह दी कसम आ शेखुल कुरान आखिया करदा सी, भैणां नू छड्ड दिता सगियां भरावां ने, भैणां नू छड्ड दिता सगियां भरावां ने, याद न कीता कदी दोस्त शनावां ने। दुध पींदा बच्चा सुटिया जींदियां मावां ने, पुत्र नू याद कदीम आई नमाइया। ए चिट्ठी आसमानों अहमद सरवर नू आईया। जिथे कोई काम नहीं आएगा, कौन काम आएगा? कुरान या साहिबे कुरान।
تے جے کرنیاں نے اپنیاں مرضیاں آؤ سنو دھیان نال قرآن رج کے سنو رب دا قرآن آؤ آ ویکھو ایک واری قرآن سنیا رب نے زندگی بدل چھڈی ہے تے اللہ دے سونے حبیب محمد سارے درود نہیں پڑھ دے ایک کنڈے کڈنے چاہیے نے جے اسی نہیں کڈنے تے کنے کڈنے نے کئی منہ بنان گے مولوی سدیا سی رڑے کڈ گیا ساڈے سارے دے سواگے پھیر گیا قیامت والے دن قاری عبدالشکور برک صاحب دیگر جماعت دے ساتھیوں دھیان نال سن لو قیامت دا دن ہوئے گا اے علماء حق بیان کرو تایا جاندہ جائے ہمسایا جاندہ جائے برادری جائے کٹے وچ پوے قیامت دا دن ہوئے گا کدھرے تیرے میرے گریبان تو نہ پکڑیا جائے کدھرے قیامت والے دن کدھرے رب دے دربار دے وچ سوال نہ ہوئے مولوی جی بڑیاں مٹھیاں تقریراں کیتیاں زانا بڑا مٹھا کھوایا سی عوام نو بڑے بڑے نعرے وجے تے بڑے تیرے نام تے بڑے تیرے اشتہار تے بڑے تیرے چرچے بڑے تیرے ٹک ٹاک بن دے سن بڑی تیری سریک ویڈیو بن دی سی بڑے تیرے کلپ چل دے سن مولوی جی کیا حق بھی بیان کیتا جے کہ نہیں اگر نہ بیان کیتا ہویا رب دے دربار وچ کی جواب دیویں گا علماء نو بھی پوچھ ہونی ہے جڑے حق نہیں بیان کر دے اے مولوی جی کی کر چھڑیا جے ہیں ساڈے تے رڑے ہی کڈ کے رکھ دیتے او میرے ویر کیا نبی پاک نے شادیاں نہیں کیتیاں 9 یا 11 نبی صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات سن نبی پاک نے بیٹیاں دیاں بھی شادیاں کیتیاں نے آؤ قرآن تے جے تو قرآن سنے گا میں کیویں من لواں تو نماز دے اندر مکمل قرآن سنے آئے اویک اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول آن والا نام سن دھیان نال طفیل بن عمر دوس قبیلے دا سردار ہے سفر کردیاں اس بستی دے اندر آیا اللہ تانوں ساریاں نو بیت اللہ دی زیارت کروائے اللہ جنہاں نے منہ بنائے نے انہاں نو بھی کروا اللہ جڑے دلوں کہہ رہے نے اللہ سویرے بھی لے جان تو کہا دینے نا مولوی صاحب منہ نہیں جوڑنا بعد میں جو مرضی مینوں آکھ لیا جے وقتی طور تے کچھ نہیں کرنا اے تو اڈے نال میں گل نہیں کرنی مینوں چنگا نہیں لگے گا بعد وچ جو مرضی گفتگو کریا جے درمیانے بیان ہر ایک اپنے خطیب تے میں نہیں میں طالب علم ہاں یہ میری عادت ہے مینوں چنگا نہیں لگدا سنو دھیان نال اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آؤ سنو آن والا طفیل بن عمر دوس قبیلے دا سردار ہے بیت اللہ دے اندر آیا مشرکین مکہ کٹے ہوئے آکھن لگے طفیل ذرا دھیان نال آخے کی ہویا ہے معاذ اللہ اس شہر دے اندر ایک جادوگاری او میرے نبی نو پتہ ہے کی کہندے نے مشرکین مکہ اللہ دا قرآن ہے او اللہ دے قرآن دا پہلا مقام رب فرما رہے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون رب فرما رہے نے جدے اتے معاذ اللہ ذکر نازل ہویا ہے او مشرکین مکہ کہندے نے محمد تے پاگل ہے او محمد تے مجنون ہے قرآن دا دوسرا مقام سورت دا نام سورہ قلم رب فرما رہے نے وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونَ آئیے قرآن دا تیسرا مقام کتھے مردہ پھرنا گانیاں تے کتھے اپنے کنہ دے اندر انجھے لپیاں لا کر کے انجھے اپنے کنہ دے وچ گندے گانے سندہ پھرنا ہے آ سن قرآن نو کدی تو قرآن نو قریب ہو کر کے سنیا ہوئے اللہ دی قسمیں تیرے دکھ دور ہو جان تیرے غم دور ہو جان آ سن آوے اللہ دا قرآن ایک ظالم تے بے ایمان یہ دا نام ولید بن مغیرہ آکھن لگا
لگا اے محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ تو تے پاگل ہے تو تے دیوانہ ہے. رب نے جواب کی دیتا. رب کہندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون وما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. رب نے محبوب دے بارے کتنے پیارے الفاظ بولے. اے مشرکین مکہ کہندے نے معاذ اللہ اے محمد تے پاگل اے طفیل ذرا ہوش دے نال اس محمد نے یہ پرانو پرا دے نال نہیں ہو رہن دیتا. اے طفیل اس محمد صلی اللہ علیہ وسلم نے او دی زبان دے اندر بڑی تاثیر اور انج کر کے طفیل بن عمر الدوسی رضی اللہ تعالی عنہ بڑھن والے جنا کہ میں کنا دے اندر روئی دے لئی میں آ کر کے بیت اللہ دا طواف کر رہے ہیں لبیک اللہم لبیک. تھوڑی جی دیر گزر دیئے آن والا ایک حسین آیا, آن والا ایک جمیل آیا, آن والا ایک پیارا آیا, آن والا ایک خوبصورت آیا, اتنا سونا نوجوان آیا. آج تک میری آنکھ نے اے ہو جا سونا کدی تکیا میں کدی زندگی دی اندر ویکھیاں. اے طفیل تو کیویں ویکھدا؟ اللہ نے میرے نبی جیسا بنایا ہی کوئی نہیں. طفیل بن عمر جان دے نہیں کہ انہاں دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. اس شخصیت نو محمد کیا جاندا ہے؟ میرے نبی آ کر کے انج کر کے نماز اشارہ میرے ول ویکھنا. میرے نبی ایسے طرح ہاتھ کتے بننے میرے نبی نے اور بولو تو صحیح. میرے نبی اللہ اکبر پھر ہوئے بیت اللہ قرآن پڑھن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. پھر وقت زمانہ رک نہ جائے محبوب پڑھ رہے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. محبوب نے سورہ فاتحہ مکمل کر کے محبوب جاہر کر کے قرآن پڑھ رہے ہیں. محبوب پڑھ رہے ہیں یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. آئیے ترجمہ کریے قاری عبدالشکور صاحب ترجمہ ہو جائے. کیویں ساتاں آسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے. عید لے نہیں بول رہے او ملا لگدا لڑیا لڑیا لگدا میرے نال. سارے مل کے بولو سارے بولو رب دا واسطہ جے تکبیر تکبیر مصطفیٰ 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 جناب قاری جمیل الرحمن رحمانی صاحب. کیویں سات آسمان کھلارے نے نات خواہ دا اپنا اپنا انداز میرا اپنا انداز. حافظ صاحب دی آواز وچ سنو شیر پروانیوں نہیں سنے ہونگے آؤ سنو دھیان نال. کیویں ساتوں زمان کھلارے نے کیویں جگمگ کر دے
او تارے نے تے کیویں سورج دے لشکارے نے تے کیویں کرناں نے چن نوران دیاں واشانہ سارے مل کے واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں جنوں چاوے پیغمبر چون دائے او تے خالق مالک کل دائے انہوں جدوں پکارو او سن دائے انہوں قدرت سننا سنان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں ہووے بیت اللہ قرآن پڑھن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قاری عبدالشکور صاحب خواہش کر رہے ہیں کاش او وقت منو مل جاندہ محبوب دیاں قدمہ وچ بیٹھ جاندہ محترم صادق کونسلر صاحب میری جماعت دے جتنے بیٹھے ہوئے نے خواہش کر دینے کاش ایک محبوب دی چلک ویخ لیندے تے اللہ جہنم دی آگنو حرام کر چھڑ دا محبوب قرآن پڑھ رہے ہیں اور محبوب قرآن تو فارغ ہوئے طفیل بن عمر الدوسی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جان دے کہ اس شخصیت دا نام ہے اس ہستی دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم انجھ کر کے پیچھے پیچھے چل پہندے نے محبوب صلی اللہ علیہ وسلم آپ نے ویکھیا کو آج نبی ہے محبوب رک گئے آپ نے فرمایا بھی تو کون ہے محبوب جی میرا نام ہے طفیل بن عمر الدوسی رضی اللہ تعالیٰ عنہ محبوب جی منو ڈرایا بڑا مشرکین مکہ نے تو اڈے بارے محبوب جی تو اڈا پیغام کیے تے آؤ سن لو تیان نال جو میں درمیان دے بچوں ایک لفظ جو میں مس کر گیا طفیل بن عمر ویکھ دینے اینا سونا اینا حسین اینا جمیل اینا خوبصورت کائنات دے وچ کوئی دوسرا ماں نے جمعیاں آؤ ترجمے گو جان روشن چہرہ قد کاٹھ بندر بناوٹ ختم ہو گئی سونے تیز سجاوٹ کسے مان ایسا سونا نی جمعیا کسے مان ایسا سونا نی جمعیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا سپاگن نفاست تے پھلان دا سہرام وا سبحان اللہ محمد دا چہرہ حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا ربا قلم توڑ دیتا قربان جا رہا ہے طفیل بن عمر محبوب روک گئے بھی تو کون ہے آخے میں طفیل بن عمر ہم محبوب جی میں تو آڈے کلو قرآن سنے آئے تو آڈی زبان مبارک دے وچوں قرآن سنے آئے محبوب جی دل تے اثر کیتا ہے محبوب جی تو آڈا اعلان کیے تو آڈا پیغام کیے محبوب فرما رہے نے میرا پیغام تے اعلان سن لا آج میرا بھی اعلان اے ہو میری جماعت دا بھی اعلان اے ہو مرکزی جمعیت اہل حدیث دا بھی اعلان اے ہو اور سن لو تیان نال علامہ اقتسام صاحب دا بھی اعلان اے ہو ساجد میر صاحب دا بھی اعلان اے ہو میری جماعت دے قائدین دا بھی آج اے ہوئی پیغام اے ہوئی اعلان قولوا لا الہ لا الہ الا اللہ تفلحو لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے کامران ہو جاؤ گے ہن وہ سن دے نے طفیل بن عمر اور سن لو تیان نال فوراً پکار دے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول قرآن کتنی باری سنیا
وہ کوئی سمجھ لگ رہی ہے؟ کنی باری قرآن سنیا؟ ایک باری سنیا؟ اسی مکمل سنیا؟ گھٹ بھی تول رہے ہیں، مکمل سنیا؟ نوجوان ٹک ٹاک بھی چلا رہا ہے، مکمل سنیا؟ تیری حجامت بھی میرے نبی جیسی نہیں، او قرآن تو مکمل سنیا؟ تو مرچاں دے اندر پھک پائیں مسلمانہ، قرآن بھی مکمل سنے، تو سود بھی کھائیں قرآن بھی مکمل سنے، زنا بھی کریں قرآن بھی سنے، گانا بھی سنے قرآن بھی سنے، ہاتھ دے اندر گانا بھی بننے قرآن بھی سنے، انج کر کے متھے دے سیرا ہندواں والا بننے قرآن بھی سنے۔ آ سن لا دھیان نال، اللہ دی قسم تیرے گھر دے اندر تیری میری بیٹی ڈھولکیاں بجائے شادی بیاہ دے موقع تے قرآن بھی سنے، او کیا تبدیلی تیرے اندر قرآن نے لیاندی ہے؟ یا رب دی قسمیں تو قرآن سنیا نہیں، جے تو سنیا ہے تے پھر او دے تے عمل نہیں ہو کیتا، جے عمل نہیں ہو کیتا تیرا حشر کی ہوئے گا؟ میں آخر تے دساں گا قیامت نو تیرا بنے گا کی۔ قرآن سن رہے ہو؟ ہائے میرے اللہ، بربادیاں اس قوم دیاں۔ مولوی جی مہنگائی بڑی، مولوی جی فلانا حکمران، کوئی آندہ ہے میں کاف لام میم نون پی ٹی فلانا یہ وہ۔ سنو دھیان نال، میں کسی جماعت دی گل نہیں کردا، اگر کوئی پی ٹی آئی دا تے غصہ نہ کرے، جے کوئی نون دا تے غصہ نہ کرے۔ سنو دھیان نال، میرے ہاتھ دے اندر قرآن ہے، اس ملک دے اندر اللہ دی قسمیں کوئی جماعت تبدیلی لیا سکدی؟ اگر تبدیلی آئے گی تیرے ملک دے اندر، آ میرے ہاتھ وچ ویکھ، اگر جے تبدیلی ہونی ہوئی قرآن نو پڑھ، قرآن نو لاگو کر اپنا، اللہ دی قسم تیرے ملک دے اندر اونی دیر تک تبدیلی نہیں آ سکتی جدن تک جج فیصلہ کرن والا سجی سائڈ تے قرآن ہوئے، کھبی سائڈ تے بخاری پئی ہوئے، جدن تک تیرے ملک دے وچ ایک قانون نہیں بنن گے تو کدی بھی کامیاب ہو سکدا؟ میں نہیں کہہ رہا، میرے نبی نے آکھیا جے ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع به آخرین۔ محبوب نے فرمایا اللہ انہاں قوماں نو عزت دیندا ہے، اللہ انہاں قوماں نو بلند کردا ہے، اللہ انہاں قوماں نو رفعت دیندا ہے۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، جیڑیاں قوماں اپنے اے قرآن نو اپنا نصیب العین بنا لیندیاں نے، جیڑیاں قوماں اس قرآن دے مطابق اپنی زندگی گزار دیاں نے، انہاں قوماں نو رب عزت بھی دیندا ہے، انہاں قوماں نو رب بلندیاں بھی دیندا ہے، انہاں قوماں تے کدی قرضے نہیں چڑھے، انہاں قوماں دے وچ اللہ تعالیٰ دیاں رحمتاں ہو جایا کر دیاں نے۔ وَيَضَعُ بِهِ آخَرِينَ، تے جیڑیاں قوماں اس قرآن نو اپنی ماذ اللہ انج کنڈ دے پیچھے سڑ چھڑ دیاں نے، جیڑیاں قوماں قرآن دے کولوں دور ہو جاندیاں نے، قرآن نو پڑھ دیاں نہیں، قرآن دے مطابق عمل کر دیاں نہیں، اللہ دنیا تے بھی ذلیل کرے گا، اللہ قیامت نو بھی ذلیل کرے گا۔ پتہ قرآن نے کیا کیا ہے؟ اے قرآن نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ۔ اے نوجوانوں ذرا دلانو تھام کے سنیا جے، سورت دا نام سورہ لقمان اور 21 پارا، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ رب دی قسم کھا کے کہندے نے لَهْوَ الْحَدِيث تو مراد گانا بجانا ہے۔ آج ٹک ٹاک بھی بنائے، کی ٹک ٹاک؟ پہلے نا تے غور کر لو، نا کڈا سونا ہے۔ آج حوا دی بیٹی مر گیا او باپ، مر گیا او پرا، جدی جوان بہن انہاں ملکاں دیاں بربادیاں ہو گئیاں، انہاں ملکاں دے وچ غیرت دے جنازے نکل گئے، جنہ ملکاں دے وچ ٹک ٹاک تے جوان بچی
सिर तो इंज कपड़ा उतार करके अगर तेरी गली दे विच माजरत नाल आ मेरे हाथ बन्ने वेखी, अगर परदेसी दे कोई अल्फाज बुरे लगे ते दरगुजर कर जाई। अगर तेरे घर दे अंदर कोई गैर मर्द चाती मारे ते तू ओदियां अखां कट देवें। ये तेरी बेटी नूं ते पूरी दुनिया वेख रही है, ये तेरी बेटी नूं ते टिकटॉक दे उत्ते अमरीका वाले वेख रहे ने, अफ्रीका वाले वेख रहे ने, इंडिया वाले वेख रहे ने, नेट दे उत्ते। अगर अल्लाह दी कसम कल कयामत दा दिन होएगा, रब दे दरबार दे विच जवाब की देवेगा। कईयां मुंडियां नूं आखर आईए फेम की शै, फेम वो जानते ने मुंडे बाबियां नूं नहीं पता होएगा रहमानी फेम किदे नाल खाईदा है। ਉਹ ਮੰਮੀ ਦੇ ਮੁੰਡਾ ਖੁੰਡਾ ਹੀ ਹਾਲੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਸਾਰਾ ਪਤਾ ਇਹਨਾਂ ਗੇਮਾਂ ਦਾ ਇਹ ਕੀ ਕਰਦੇ ਨੇ। ਫੇਮ ਹਾਸਲ ਕਰੋ, ਸ਼ੋਹਰਤ ਹਾਸਲ ਕਰੋ। ਇਹ ਇਲਾਜ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ। ਇਹ ਬਾਕੀ ਦੇ ਮਸਾਇਲ ਸੁਣੇ ਨੇ ਤੇ ਸੁਣਦਿਆਂ ਰਹੀਦਾ। ਜੇ ਇਹਨਾਂ ਦਾ ਇਲਾਜ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ ਤੇ ਹੋਰ ਕੌਣ ਕਰੇਗਾ। ਆਪਰੇਸ਼ਨ ਵੀ ਅਸੀਂ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਟਾਂਕੇ ਵੀ ਲਾਵਾਂਗੇ, ਪੱਟੀਆਂ ਲਾ ਕੇ ਜਾਵਾਂਗਾ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ। ਆਓ ਸੁਣੋ ਧਿਆਨ ਨਾਲ ਇਹ ਨੌਜਵਾਨੋ, सुनो फॉलोवर आ मरिया जे एक इस्लामाबाद दा आ खोल यूट्यूब नु, नाम दानियाल खान, बहुत ज्यादा फॉलोवर, बहुत ज्यादा ओदे चाण वाले सन। गड्डी इंज चलदी जा रही है ते नाल होर दो दोस्त भी ने। ओ मेरे वीर गड्डी चलाउंदियां चलाउंदियां एक्सीडेंट हुंदा है, गड्डी ट्रक दे थल्ले वड़दी है। गाना उसे तरह चल रहा है, वीडियो वायरल होई, उसे तरह गाना पिया चलदा है। ओ नौजवान दानियाल खान ओदियां आखिरी सावां ने, ओदे मुंह दे विचों खून आ रहा है, गाना पिया चलदा है। गाना चलदियां चलदियां ओदी मौत वाक़या हो जांदी है। मेरे सामने सोने नबी दी हदीस आउंदी है, अल्लाह दे प्यारे हबीब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कल कयामत दा दिन होएगा, जेड़ा बंदा जिस हालत दे अंदर मरेगा दुनिया तो जाएगा, कयामत नूं उस हालत दे विच कबर दे विचों खड़ा कीता जाएगा। अगर कोई शराब पींदा होया बदनसीब दुनिया तो चला गया ते कयामत वाले दिन हाथ दे विच शराब दी बोतल होएगी ते खड़ा कीता जाएगा। अगर कोई दुनिया दे उत्तों गाना बजाना सुनदा होया चला गया उस हालत दे विच खड़ा होएगा। अगर कोई जानी जना करदा होया दुनिया तो चला गया कयामत वाले दिन इस हालत दे विच खड़ा होएगा। अल्लाह दी कसम है मेरे नबी दी ज़बान ही मेरे अल्फाज नहीं। आ सुन ला ध्यान नाल, महबूब दी ज़बान ते यकीन कीता कर। नौजवानों फिर वेखना सी तमाशा, ओदे जनाजे दे नाल कितने लोग सन, ओदे जो इतने ज्यादा फॉलोवर सन, ओदे जनाजे दे नाल कितने पहुंचे नहीं। ओदे नालों पहला पहला तौबा कर, छड़ टिकटॉक दी जान ते आ जा। ऐस पाक किताब नूं सीने ना लगा, एदे हरफ हरफ नूं पढ़, एदे लफ्ज लफ्ज नूं पढ़। अल्लाह दी कसमें अल्लाह तेरी दुनिया भी बेहतर करेगा, अल्लाह आखिरत भी बेहतर करेगा। और बोलो तो सही की पढ़ना है। ਇਹ ਦੋਵੇਂ ਚੀਜ਼ਾਂ ਹੋਣ ਨਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਦੋਵੇਂ ਸ਼ੈਵਾਂ ਤੇ ਦੋਵੇਂ ਸ਼ੈਵਾਂ ਉਦੋਂ ਨਾਲ ਕੁਰਾਨ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਨਾਲ ਗਾਣਾ ਵੀ ਹੈ। ਇਹ ਦੋਵੇਂ ਚੀਜ਼ਾਂ ਅੱਛੀਆਂ ਨੇ, ਨਾਲ ਗਾਣਾ। ਸੁਬਹ ਸੁਬਹ ਨਾ ਇੱਕ ਹੋਰ ਮੁਸੀਬਤ, ਸਾਰੇ ਆਪਰੇਸ਼ਨ ਹੋ ਜਾਣ, ਫਜਰ ਦਾ ਵਕਤ ਹੋਏ ਤੇ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਟੀਵੀ ਤੇ ਕੀ ਲੱਗਦੀ ਏ, ਤਲਾਵਤ ਲਾਉਂਦੇ ਹੋ कवाली। हाँ कारी साहब सही फरमा रहे ने कि कवाली नूं सवाब समझते हैं, सवाब ताड़ियां है सवाब। हुण जेड़े कवाल ने जेड़े लफज बोलते ने इन्ने शिरकिया। आखे एक कोल मैं भी सुनिया, मैं नौशो दी गली विच रब फिरदा वेखिया माज अल्लाह। मैं नौशो दी पता नहीं नौशो खरे दा प्यो लगदा सी, खरे कौन है अल्लाह ही बेहतर जानदा, खरे कौन ने ये रब नूं पता है किदा खरे बार बार ना लींदा। अल्लाह अकबर। दुआ करो अल्लाह इस कौम नूं कवालियां तू छुड़वाए, कुरान वाला आओ किधर आना है। आओ सुनो ध्यान नाल, सुबह दा वक्त होए कईयां घरां दे विच कुरान ते कईयां घरां दे विच कुरान तो बादू ड्रामा फिल्म। फिर उन्हां घरां दे विच सुनो आओ मेरी बहनों
اپنی زندگی نو اینی ناپاک نہ کرنی میری بھیناں، میری اپنی زندگی نو اینی برباد نہ کر۔ آ قرآن نو سن، آ ویکھ اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ خود بھی قرآن پڑھیا کردے سن۔ صحیح بخاری وچ لکھیا ہے محبوب دوسریاں دے کولوں بھی قرآن سنیا کردے سن۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ بیان کردے نے اللہ دے سونے نبی آپ ایک دفعہ تشریف فرمانے، کیسے قیمتی لمحات ہون گے، محبوب فرما رہے نے عبداللہ آج مینوں قرآن پڑھ کے سنا۔ میں کیا محبوب جی قرآن نازل تواڈے تے ہویا ہے تے پڑھا میں؟ محبوب فرما رہے نے عبداللہ میرا دل کردا ہے میں پسند کرنا وا میں کسے ہور دے کولوں سنا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ کہندے نے کہ میں سورہ نساء شروع کر دیتی، بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس اتقوا ربکم۔ آپ کہندے نے کہ میں قرآن پڑھدا جا رہا ہوں، قرآن پڑھدیاں جدن میں 5ویں پارے دے اندر پہنچنا وا، جدن میں اس ایت مبارکہ تے پہنچنا وا، فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے انج کر کے اپنا ہاتھ مبارک اٹھایا، آپ نے فرمایا عبداللہ رک جاؤ، عبداللہ ٹھہر جا عبداللہ۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ انج کر کے میں جدن نگاہاں اٹھانا تو قرآن سنے تے تیرے تے اثر نہ کرے، رحمانی قرآن سنے تے اثر نہ کرے، عبدالشکور برق صاحب قرآن سنن تے اثر نہ کرے، محترم بھائی محمد صادق کونسلر صاحب قرآن سنن تے اثر نہ کرے، سردار عمران ڈوگر قرآن سنے تے اثر نہ کرے، شاہیہ ڈوگر قرآن سنے تے اثر نہ کرے، ندیم ڈوگر قرآن سنے تے اثر نہ کرے، آؤ قاری عبد الرحمن صاحب قرآن سنن تے اثر نہ کرے۔ آ ویکھو سونے رب دے نبی کس قدر محبوب دے اتے محبوب دے کس طرح دا اثر جاری ہے۔ اللہ دے محبوب دیاں اکھاں دے وچ انج کر کے آنسو نے۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ کہندے نے محبوب کہندے نے کہ رک جا عبداللہ، محمد دے کول اگے جرت تے ہمت نہیں، محمد اگے کیویں سنے صلی اللہ علیہ وسلم۔ فکیف اذا جئنا، کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، اس وقت دا عالم کی ہوئے گا۔ اے سونیا محبوبہ محمد صلی اللہ علیہ وسلم تانوں انج کر کے لوگاں دے اتے شاہد تے گواہ بنایا جائے گا۔ محبوب جی تہاڈی امت دے اتے بھی گواہ بنائے جان گے۔ محبوب فرما رہے نے رک جا، ٹھہر جا، نہ قرآن پڑھیے تے نہ سنیے۔ آؤ تیری میری زندگی اللہ دی قسمیں جے اج بھی جے بدلے گی رب دے قرآن نال بدلے گی یا سونے نبی محمد دے فرمان نال بدلے گی۔ گلاں باتاں نال زندگی بدلنی وہ قاعدہ قرآن سن رہے ہیں۔ قرآن نے نہیں کہا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر، جوا بھی چھڈو تے شراب بھی اے انج کر کے اے ویکھو نا اے کی چیز ہے، گلاس تے پھر گناہ بھی کرنا ہے تے نال تکبر بھی کرنا ہے، گناہ بھی کرنا ہے، او دا فیم بھی کرنا ہے، گناہ بھی کرنا ہے، لوگاں وچ تشہیر بھی کرنی ہے، خاص طور نوجوان نسل۔ آج میں پانی پی کے آیا، اینو پانی ویسے کیا جاندا ہے نا، تے جڑا او کہندے نے وہ بھی میں دس دینا۔ اج نال دے نوں موڈا مار کے کہندا تینوں کی بتا، اج میرے کزن دی شادی سی، میں اسی پانی منگوایا ہی۔ او کہیں سنن والے پھر کہندے نے پانی تے ہر گھر وچ کھڑے گھروں پیتا ہوئے گا۔ نہیں نہیں کملیا، نہ بڑیاں مہنگیاں بوتلاں آئیاں نہیں، برینڈی آئی ہے، برینڈی بہترین دیسی پیتی ہے، دیسی دے کوٹ لائے نے۔ او میرے ویر نال تے گناہ پیا کرنا ہے، نال شراباں پیا پینا ہے، نال ڈاکراں پیا مارنا ہے، تے نال یاد رکھ اللہ دا قرآن ہی اپنے علاج کر لا، میں تیرے سارے کنڈے کٹ کے جاواں۔ رب فرما رہے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون، دو لکھن والے لکھ رہے
پے نہیں، دو ڈیری کرن والے ڈیری کر رہے نہیں، دو انج کر کے لکھ دے پے نہیں گناہ دی تشہیر نہ کر، اس گناہ نو بنا کر کے ٹک ٹاک دے اتے ویڈیو بنا کر کے نہ لا، اس گناہ نو کر کے لوگاں دے اندر نہ دس، انج کر کے کئی ظالم اسی طرح دے بھی ویکھے ہوئے انج ہتھاں دے اندر شراب دیاں بوتلاں پکڑ کر کے ویڈیو بنا کر کے اپنے آپ نو بہت بڑا سمجھ رہے نے۔ او میرے ویر کدرے اے نہ ہوئے کہ تیری ویڈیو ٹک ٹاک تے پئی ہوئے تے تو مر جائے، کل قیامت دا دن ہوئے رب دے دربار وچ کی جواب دیویں گا؟ گناہ دا ثبوت تے خود چھڑ کے جا رہے ہیں، ثبوت چھڑ کے ٹک ٹاک تے جا رہے کہ نہیں؟ تے کہیں اگے قاری صاحب جڑے نچ دے سن انہاں نو قاری صاحب کی کہندے سن؟ بابیو بولو، خسرے کہندے ہو جڑے نچ دے سن، ہی جڑے مخنث عربی وچ ہی جڑا خسرا۔ تے ہن جے ٹک ٹاک تے نوجوان نچے تے فیشن فٹے لعنت ہو جے فیشن دی، مر جاؤ ڈوب کے۔ اللہ میری توبہ ہووے کھچ کے ہی رکھ دیا بابا، تو گھبرا نہ، کنڈے سارے کٹ کے جاواں گا، یہ سارے کنڈے نکلن گے آج انشاءاللہ بابا، تو خیر تے منگ۔ ایتھے بیٹھا عبداللہ شیخ پوری دا شگیرد بیٹھا ہے، انشاءاللہ دعا کرو اللہ میری ہمشیرہ نو صحت عطا فرمائے، ساؤنڈ بھی صحیح ہوئے تے میں کلا بیٹھا ہوں 2.5-3 گھنٹے پرواہ نہیں کدی کیتی، تے مینوں جے ٹینشن نہ ہوئے کہ میں واپس ہاسپٹل دے اندر پہنچنا گنگا رام دے اندر، اللہ جنہ دیاں بیٹیاں بیمار نے صحت عطا فرما۔ آؤ سنتیاں نال گناہ دی تشہیر کرنی، تے جے ہجڑا نچے تے کنجر، اگر پنجاب کالج دے اندر تیری بیٹی ڈسکے دی ویڈیو وائرل ہوئی، اے حکومتی کرندیو ہوش دے ناخن لو اور سنو تیان نال ڈسکاں دی اندر نوجوان بچیاں نو نچایا گیا۔ نال میں اے بھی لفظ کہاں گا، اگر ٹک ٹاک تے ویڈیو بنان والا نوجوان، اگر ویڈیو ٹک ٹاک تے بنان والی نوجوان لڑکی جے اونا دے آپس دے وچ شادی ہوئے گی تے وچوں پیدا صلاح الدین ایوبی نہیں ہون گے، بلکہ رب دی قسم عاطف اسلم جیسے کنجر پیدا ہون گے۔ نال ایک اور بھی قصور بھابیو اے بھی نہ کٹ دیاں، کڈنے نے انشاءاللہ۔ تے جے ادھر ویکھو نا، جے کوئی حافظ قرآن پڑھے اے پوجیاں وچ سنگڑ جاؤ، مال نو سنگیڑ لو۔ جے کو قرآن پڑھے قاری قرآن افسوس دا مقام، ادھر جے کو آگے جی میری گڈی دا اننے پیسے نے، مولوی منگدا ہے، مولوی منگدا ہے، مولوی ڈیمانڈا کردا ہے۔ تے جے کوئی کنجر گانا گائے، میری قوم دے غیور مسلمان او دے اتے 50,000 لاکھ ایک گانے دے اتے نچھاور کر دین گے، او دے اتے ساری کمائی سٹن واسطے تیار نے۔ وہابیوں غیرت دے جنازے نکل گئے، وہابیوں کوئی ہوش کرو، کوئی خیال کرو، کوئی رب دا خوف کرو۔ نال نال میں اے بھی آکھاں گا وہابیوں، مینوں یہ ڈر پیدا ہوندا ہے اگر تسی آن والی نسل، آن والے حافظ قرآن دی حوصلہ افزائی نہ کیتی، اگر انہاں دے سراں تے ہاتھ نہ رکھیا، آن والے وقت دے اندر حافظ قرآن نہیں پیدا ہون گے، آن والے وقت دے وچ تیریاں نسلاں دے وچوں کنجر پیدا ہون گے۔ ادھر کروڑاں نال جاندے نے تے جان کنجر جو کنجر، ادھر 10 روپے دینے پین تے نال ہی انج کر کے ہاتھ کمب جاندا ہے، نالے انجی اسرائیل سامنے شاید نظر آ جائے، ایتھے ہی نکل جائے گی مسیطے ہی۔ کیسے غیور مسلمان نے یار، اللہ اکبر۔ اور ویروں کو غور کرو گے، اپنے مال نو دین تے خرچ کرو گے، علماء تے خرچ کرو گے، او کہ میں منگن والا بھکاری نہیں، شاید سمجھو کہ پتہ نہیں خرے چندے دفعہ تے جلان کر چڑے گا، او گل کوئی نہیں تے میں سارے آپریشن کر جاواں۔ کی پڑھنا ہے، کی پڑھنا ہے؟ آؤ جے قرآن پڑھیں گا، اس قرآن نے
ہن مٹھا کر دیتا تسی کہتا تے ہاتھ چک چھڑیا قرآن قرآن آؤ جے اس قرآن کو سوال کرو قرآن تینو نازل کرنے والا کون ہے قرآن جواب دیندا ہے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ مینوں نازل کرنے والا اللہ رب العالمین اے قرآن تینوں لیان والا کون ہے قرآن کہندا میرے کولوں ہی پوچھ قرآن کہندا نازل بہ الروح الامین مینوں لیان والا جبریل امین اے قرآن رب دی پاک کتاب تو نازل کی دیتے ہوئی ہیں قرآن پھر بولدا ہے نزل علی محمد وَهُوَ الْحَقَّ اللہ کہندے نے جو میں محمد تے نازل کیتا ہے سارے دا سارا حق نازل کیتا ہے اے قرآن تو کس مہینے دے اندر آیا ہے قرآن کہندا شہر رمضان الذی انزل فیہ القرآن اے قرآن تو دن وچ آیا ہے رات وچ آیا ہے دوپہر نو آیا ہے ہنیرے آیا ہے سویرے آیا ہے قرآن کہندا بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من كل امر سلام ہی حتی مطلع الفجر اے قرآن میرے نبی دی سیر بیان کر قرآن کہندے نے سبحان الذی اسرا بعبدہ نال ایویں تانے نہیں دے دے کہ جماعت اہل حدیث نبی دا شان بیان نہیں کر دے ایویں باتاں نہیں کری دیاں میرے ویراں اسی طرح دیاں گلاں نہیں کری دیاں کہ اخے معاذ اللہ اہل حدیث نبی صلی اللہ علیہ وسلم نو وڈے پرا جنہ سمجھدے نے اس ظالم نو میرے سامنے لیا اس بدبخت نو میرے سامنے لیا میں تیرا ساتھی ہاں آ دوویں مل کے انہوں چوک دے اندر گولی ماریے انہوں چوک دے وچ کھلاریے کیڑا وہ بدبخت ہے جڑے اسی طرح دے لفظ استعمال کردا ہے اگے میں پھر جاواں گا درمیان دے اندر بات آئی ہے میرا تے شیخ القرآن کہہ گیا ہے سڑ جائے زبان اس گستاخان نکارے دی کردائی توین جیڑا رب دے پیارے دی کہو اور چھڑ دیتی تہاڈی جان پھر کہو قاری صاحب دے کہن دے من لیا ہن صرف نبی دی شان سڑ جائے زبان اس گستاخان نکارے دی کردائی توین جیڑا جگاں دے لاڑے دی لعنت تمام اس تے رب جبارے دی دفتر سے عامل سوم اونترئی جامنا نبی پیارا دسے خواب سوامنا اے قرآن محبوب دی سیر بیان کر سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر ترجمہ کرن لگا وا ستے رہن صدیق فاروق غوری تو فلکاں تے آ جا چھپ کر کے ستے رہن صدیق فاروق غوری تو لفظ عرش نہیں بولنا عرش معلا او دیتے خالی اللہ رب العالمین نے پتہ کتے لکھیا ہے الرحمن علی العرش استوى
لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ لفظ عرش نہیں بولنا او دیتے میرے اللہ رب العالمین جلوہ فروز نے کس حالت دے اندر نے کیویں نے سانو نہیں دسیا گیا لفظ فلک بولی دائے ستے رہن صدیقاں فاروق حریم تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے ہن میں ادھر ویکھنا ادھر بولا کیڑے کیڑے بول دے نے کیڑے کیڑے ناراض نے کیڑے کیڑے لڑے بیٹھے نے آؤ سنو دھیان نال براق تے چڑھ کے تے لیلا سراں فلکان سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کہیں جو بنائے نے میں تیرے ویکھن لئی منہ چک چک ویندے نثار نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے اے قرآن میرے نبی دیاں بیٹیاں تے بیویاں دا ذکر کر قرآن کہندا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما اے قرآن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کر کیونکہ موضوع قرآن ہے نا یہ تے سارا ہی ہے یہ تے رات ایک نہیں مک جان گیاں راتاں مک جان گیاں دن مک جان گے اور لمحات ختم ہو جان گے لیکن اے اللہ دا قرآن ختم ہو سکدا اے نہیں جے ختم ہو سکدا سن لو دھیان نال او قرآن نال دل لگی لا لو جے نہ لاؤ گے آخری بات کر کے دعا کرواواں کل قیامت دا دن ہوئے گا کیڑا کیڑا قیامت کو ڈر دے ہو قیامت دیاں سختیاں تو ڈر دے ہو مینوں تے نہیں لگدا ڈر دے نے جڑا قیامت دیاں سختیاں تو بھی ڈردا ہوئے پھر بے نماز ہے جڑا قیامت دیاں سختیاں تو ڈردا ہے زنا بھی کر رہا ہے قیامت دیاں سختیاں تو بھی ڈردا ہے ود کٹ بھی تول رہا ہے نانا میرے ویر وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا کل قیامت دا دن ہوئے گا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم رب دے دربار دے اندر کھڑے ہون گے او میرے ویر جتھے نبی کہندے ہون گے نبی ابراہیم کہندا ہوئے گا اللہم رب نفسی اللہ مینوں اپنی جان دی پرواہ اللہ مینوں اپنی جان دی پرواہ جتھے نبی بھی کم دے ہون گے او میرے ویر کی بنے گا تیرا میرا محبوب فرما رہے ہون گے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا اللہ میری اس قوم دیاں لوگاں نے اس قرآن نو مذاق سمجھیا اس قرآن دا مذاق بنایا اس قرآن دا تمسخر بنایا آج قرآن نو سننا ضرور ہے جی اگر قرآن تے عمل نہیں ہو کر رہا اللہ دی قسم تو قرآن دا مذاق بنا رہا ہے قرآن کہے نماز پڑھ تے ساڑے زندگی دے وچ کدی کپڑے ٹھیک ہوئے ہی نہیں نماز پڑھ ویرا اے مولوی جی نماز پڑھنا مولویاں دا کام مولوی نو تنخواہ نہیں دے دی ہائے میرے اللہ او ویرو او صاحبو او ساتھیو قرآن دے نال دل لگانا ہے او بولو تو صحیح جے نہ بولو گے نا
میرا گلا 1.5 گھنٹے تو بعد جڑا الحمدللہ کھلدا جے یاد رکھیا جے ٹائم ٹومی کوئی نہیں جے ہویا حلے تے میرا گلا 1.5 گھنٹے تو بعد کھلدا جے تے پھر نہ آکھیا جے بن کی گیا ساڈے نال ہاں جی نہیں جی 10 منٹ نہیں لاؤنے ہن دعا ہی کروانی ہے جی پروانیاں اللہ تینوں برکت دے ماشاءاللہ کڈی سونی ٹوپی تو رکھی ہے سردی تو بچن واسطے سامان اپنا کرنا چاہیے اللہ تیرا بیٹھنا قبول فرمائے اللہ جتنے نوجوان بیٹھے نے جنہ دے ویاہ نہیں ہوئے اللہ نیک تے صالح رشتیاں دے بندوبست فرما کہو آمین تواڈے مطلب دی گل کر رہے ہیں پھر کہو آمین اے سامنے میرے سردار عمران ڈوگر صاحب بیٹھے نے سردار عمران ڈوگر صاحب ٹنگ شاہ تو اے بھی بیچارے حالے کوں آ رہے نے اللہ اکبر ادھر بھائی محمد یا ڈوگر ہیں ادھر بھائی محمد ندیم ڈوگر ایک اور پروانہ بیٹھا ہے اللہ جتنے اس مجلس دے وچ بیٹھے نے اللہ سارے علی نیک تے صالح رشتیاں دے بندوبست فرما اللہ جنہ گھراں دے اندر بچیاں جوان بیٹھیاں والدین پریشان نے انہاں بچیاں دے سراں دے وچ چاندیاں اترن والیاں نے اللہ انہاں بچیاں دے لئی نیک تے صالح رشتیاں دے بندوبست فرما اللہ جتنے میرے ویر پریشان سب دیا پریشانیاں دور فرما نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت محبوب دا مقام شان او بات نو ختم کرا فرمائش پوری کرا بھائی محمد آصف ابن ایوب اللہ بھائی آصف دے والد محترم ایوب دے درجات بلند فرما اللہ جنت دے اندر جگہ عطا فرما آؤ سن لو اے فرمائش بار بار فرمائشاں بار بار لوگ سن رہے نے یوٹیوب دیتے اے الفاظ اے اشعار حافظ صاحب جو رحمت اللہ علیہ پڑھیا کر دے سن اے میری پہچان بن چکے جے آج میں ٹھینگ موڑ دے اندر ساں آ رہا تے رستے دے اندر کافی علماء سرفراز حیدر صاحب مولانا عثمان فیصل صاحب دیگر جماعت دے ساتھیاں نال ملاقات اور رحمانی صاحب ذرا بوو ذرا شیر تے سناؤ ذرا اللہ اکبر اور تسی بھی سنو تے دعا کروائیے کائنات کیا ہوتا ہے کوئی ایک دو جہاں چلو پھر شیر پھر ہی کھاپ دے پھر پھیرا ماراں گے تسی بھی ایڈی جیب نو سنگوڑو نا اپنی مسیتے رکھو پروگرام تے داڑیاں والے کٹھے کران گے اے ویکھو ویڈیو پئی میری نارو وال دی 7 کھلارے نے انشاءاللہ تے ستا نے اعلان کیتا نہیں ایتھے دے عبدالشکور صاحب عبدالشکور برک صاحب برک صاحب براق دے وچوں بجلی اب سنو دھیان نال تہاڈی مسیتے جدن پھیرا پاؤنا ہے نا انشاءاللہ اودن ہی ہونا جی کام ہن سارے اگلی پھر تسی سمجھدار ہو کہ کام اودن ہی بننے جی ہن نہیں کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا ایک پاسے جننے پیارے شعر نے اونی اچھی سبحان اللہ نہیں آئی یہ اشعار رانا خلیق خان پسروری صاحب رانا شفیق خان پسروری صاحب دیگر جماعت دے مینو وی لمحات یاد نے سرگودے دے اندر علامہ سید سبتین شاہ صاحب نقوی حافظ اللہ انہاں دی موجودگی آؤ تسی سنو کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا ایک پاسے سردار عمران ڈوگر صاحب تواڈی بھی فرمائش کائنات تے ترتیب ایک پاسے محبوب ربانا ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل دی سے آہی ایک پاسے رات دی سے آہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے او کسے نال کواڑے بت پن کے بل فعلہو کبیرو ہم آکھیا کل جا الحق دے اشارے تھی بت توڑ گرانا ایک پاسے سولی دا گلارام ایک پاسے
کربل دا نظارہ ایک پاسے اور رب امتی کوانا ایک پاسے کتے سینے نال لانا ایک پاسے او کائنات تے ترتیب ایک پاسے میرا عرب سوانا ایک پاسے ایودھیاں جاگاں وچ تمام او پیانی ایودھیاں جاگاں وچ تمام او پیانی سن کے کلمہ پلیا او کئیانی کئی امت دے حق بد دعا کر دے ایتھے سینے نال لانا ایک پاسے محبوب دی عظمت رات مک جائے دن مک جان قیامت تک آن والے آن گے کتاباں لکھ دے رہن گے قیامت تک آن والے آن گے محبوب دی شان بیان ہوندی رہے گی پر اللہ دی قسمیں کوئی محبوب دی عظمت دا ایک باب بھی مکمل کر سکدا قیامت تک نہ کوئی کر سکے گا میرے نبی دی تے اتنی شان ہے تے تسی کا قیامت نو محبوب دا ساتھ لینا ہے محبوب دے ہتھوں حوض کوثر دے جام پینے نے پھر وعدے کرو نماز پنجگانہ ہاتھ چکو کیمرے والا پراوا تم یہی نہ تے بھی ہاتھ مارا گواہی بن جائے کیمرہ چلا اینو ذرا کر کے پھر انہاں دی فوٹواں لیا ساریاں دیاں قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے حوض دا پانی ہاتھ کھڑے ہی رکھو کوئی نہیں کوئی بات نہیں قیامت نو نبی دے حوض دا پانی پنجگانہ نماز او بزرگو پنجگانہ نماز او بچیو پنجگانہ نماز ان نوجوانوں پنجگانہ نماز نالا چھوٹی جی گزارش اچھے سارے ہاتھ بننے ہوئے میں نو اکثر کہیں دینے رحمانی صاحب ہاتھ نہ بنیا کرو ٹک ٹاک دی نوجوانوں جان چھڑو گے موبائلاں دے وچوں ٹک ٹاک نو ڈیلیٹ کرو گے اس گند دا کھاڑا چھڑ دیو سنیک ویڈیو سنیک میں نہ سپ نہ لڑ جائی کدرے بچ بچا اپنے آپ نو سنیک نو چھڑ ٹک ٹاک نو چھڑ باقی دے گند نو چھڑ محمدی بن جا تے قیامت نو میرا نبی حوض کوثر دے جام پہ لائے گا ممی پینائی محترم صادق کونسلر صاحب نے بھی پینائی قاری عبد الرحمن صاحب نے ادھروں عبد شکور برگ صاحب تیاری کرو انشاءاللہ تسی بھی پینائیں محب علماء جتنی میری جماعت دے امیر مرکزی جمعیت اہل حدیث دے ماشاءاللہ محترم بھائی عبداللہ سہیل ادھر میرے سامنے کموارے حاجی علی حاجی عمران سردار ڈوگر صاحب یایا ڈوگر صاحب ندیم ڈوگر صاحب دیگر جتنے بھی کموارے اللہ ساریاں دی قسمت دے اندر محبوب دے ہتھاں دے وچ حوض کوثر دے جام فرما اللہ محبوب دیاں قدماں وچ بیٹھنا نصیب فرمائی اللہ جتے جنت دے وچ محبوب دی کوٹھی ہوئے گی وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا جتے کل قیامت نو محبوب دی کوٹھی ہوئے گی اللہ سانو گنہگاراں نو بھی محبوب دا ساتھ نصیب فرما محبوب دا ساتھ لینا ہے وہ سارے نے لینا ہے ہن تواڈے کول گل اگوں شروع کرنی ہے پھر سنت اپناؤ پھر محبت کرو نبی پاک نال جے محبت کریں گا چوڑے نال کدے نال چوڑے نال تے چوڑے دا ساتھ ملے گا محبت کریں گا ایکٹر نال کنجر نال خسرے نال ہجڑے نال مخنث نال قیامت نو انہاں دے نال ہی اٹھایا جائے گا یاد رکھیں جے محبت تیری لائق کنجری نو کریں گا او دے نال ہی بیڑے غرق او دے نال سیٹ بک پکی تے جے نبی دی سنت نال محبت کریں گا قرآن نال محبت کریں گا قرآن نال چاہت کریں گا نبی دی حدیث نال چاہت کریں گا تے رب میرے محبوب دیاں قدماں وچ بیٹھا چھڈے گا فیصلہ آج کر کے جائیں بسر پورے دے عباسیہ قصوریو ایک قصور کنہ دا ہے بولو تو صحیح ایک قصور کنہ دا ہے
ਇਹ ਤੁਹਾਡਾ ਹੀ ਹੈ, ਰਹਿਮਾਨੀ ਨਨਕਾਣੇ ਦਾ ਜੇ। ਇਹ ਕਸੂਰੀਆਂ ਦਾ ਕਸੂਰ ਹੈ, ਰਹਿਮਾਨੀ ਦਾ ਨਹੀਂ। ਰਹਿਮਾਨੀ ਤੇ ਮਿਰਜ਼ਾਪੁਰ ਖਤੀਬ ਹੈ, ਮਿਰਜ਼ਾਪੁਰ ਦਾ ਏ, ਇਹ ਢਿੰਗ ਛਾਲਿਆਂ ਦਾ ਨਹੀਂ। ਇਹ ਕਸੂਰ ਸਾਰੇ ਤੁਹਾਡੇ ਨੇ, ਆਪਣੇ ਕਸੂਰਾਂ ਨੂੰ ਠੀਕ ਕਰੋ। ਅਗਲਾ ਫੇਰਾ ਪੈਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਮੈਂ ਤੇ ਕਹਿਣਾ ਹੁੰਨਾ ਸਾਦਕ ਕਾਉਂਸਲਰ ਸਾਹਿਬ ਕਿਤੇ ਕੁਝ 6 ਮਹੀਨੇ ਪਿੱਛੋਂ ਈਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋ ਜਾਏ ਕਰੇ, ਇਹ ਵੀ ਆਂਦੇ ਨੇ ਸਾਲ ਪਿੱਛੋਂ ਕਸਰ ਇੱਕੋ ਵਾਰੀ ਕੱਢਿਆ ਜੇ। ਅੱਜ ਮੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਕਹਿ ਰਹਿਮਾਨੀ ਸਾਹਿਬ 2.5-3 ਘੰਟੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਵੈਸੇ ਗਲਾ ਤੇ ਕੋਈ 1.5 ਘੰਟੇ ਬਾਅਦ ਖੁੱਲਦਾ। ਮੈਨੂੰ ਜੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਪਿਛਲੀ ਨਾ ਹੋਏ ਆਪਣੀ ਹਮਸ਼ੀਰਾ ਦੀ, ਇੱਥੇ ਜੇ 5 ਘੰਟੇ ਵੀ ਹੋਣ ਤੇ ਅੱਲਾ ਦੀ रहमत ਨਾਲ ਮੈਂ ਡੋਲਦਾ ਨਹੀਂ। یہ رب دی رحمت ہے۔ اللہ کے دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ قبول فرمائے۔